غیبتاں کردے نظر آنے حسد تے تکبر تے وعدہ خلافیاں کردے مسلماناں دیاں تے لازاریاں کردے نظر آنے اساں کدے سوچیا تے نہیں مصطفیٰ نے ایدہ جناب والا ایسے واسطے سانو فرمایا ہے اپنے آپنو اللہ سمجھنا لے ہو تسی آندے ہو میں بڑی شانہ والا وا میں بڑے مقام والا وجہ کیے اللہ نے تینو مال عطا فرمایا رب نے تینو پیسہ عطا فرمایا مالک نے تینو جائیداد عطا فرمایا اللہ نے تینو ملکیت عطا فرمائی کوٹھیاں تے کاراں دا مالک بنایا ہکی نو رب نے ماڑا بنایا غریب بنایا مسکین بنایا او بھلیا اے تے ونڈ مالک دیئے اے تے ونڈ اللہ دیئے تو کون ہونا ہے کسی نو ماڑا سمجھنا لا کسی نو ادنا سمجھنا لا اللہ اکبر کبیرہ سب تو پہلے دل دے وچوں انسان دی قدر ختم ہوئی ہے انسان دی قیمت ختم ہوئی ہے اس تو بعد جناب والا دشمنیاں لگ گئیاں نے ویر لگ گئے نے گلاں قتل و غارت تک پہنچائیاں نے آج جناب والا مسلمان نو قتل کر دیاں کدی سوچدا ہی نہیں کہ میں کی کر رہا ہوں آج سن اللہ دے نبی دا فرمان آمینہ دے لال نے فرمایا کریم نبی نے فرمایا اے میرے غلاموں سن لو اگر کسی بندے نے ایک مسلمان نو قتل کیتا ہے جی پاک پروردگار نے فرمایا کہ میں انسان نو عزت عطا فرمائی تو اس چیز دی وضاحت کیتے ہو بغیر رب نے فرمایا وَلَقَدْ كَرَّمْنَا بنی آدم کہ میں بنی آدم نو انسان نو عزت دے نال نوازیا میں عرض کر رہا سی کہ اس دے اندر اس چیز دی وضاحت نہیں ہے کہ کوئی امیر ہے غریب ہے کوئی ماڑا ہے چنگا ہے مسلمان ہے کافر ہے نیکوکار ہے گناہ گار ہے اس چیز دی ایتھے رب نے ونڈ نہیں کیتی لیکن ساڑھے معاشرے دے اندر اگر اوورال ویکھیا جائے تو انسان دی کوئی قدر و قیمت نہیں رہ گئی کوئی ویلیو نہیں رہ گئی یہ اللہ دا قرآن ہے نا رب نے قرآن دے اندر ارشاد فرمایا تو سرکار دے فرامین دے اندر تے بے شمار جگہ تے کریم نبی نے انسان دا مقام بیان کیتا ہے انسان دا مقام بے شمار جگہ تے بیان فرمایا گیا اور صرف انسان دا میں انسان دی گل کر رہا ہوں مسلمان دی نہیں مسلمان دا تے مقام وہ بعد دے اندر ہے نا جی صرف انسان نو اللہ نے مقام عطا فرمایا اور جانور جھکے ہے جی ایک گل یاد رکھو کہ ہر شے اللہ دی عبادت کرن والی ہے رب دی تعریف و توصیف کرن والی ہے حمد و ثنا کرن والی ہر شے کائنات دے اندر ایسی کوئی شے بنی ہی نہیں جڑی اللہ اللہ نہیں کردی جو رب دا ذکر نہیں کردی لیکن اس دے باوجود مالک نے انسان نو انہاں چو اللہ بنایا کسی حوالے دے نال ویکھ لو کسی حوالے دے نال مالک کائنات نے شکل و صورت دے حوالے دے نال بھی انسان نو عزت عطا فرمائی کہ ہر شے اللہ دی عبادت کرن والی ہے لیکن سب دے وچوں شکل اعلیٰ مالک نے انسان نو عطا فرمائی اعلیٰ اور رب نے فرمایا والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم اللہ نے قسمہ ارشاد فرمائیاں اور قسمہ ارشاد فرمان تو بعد مالک نے فرمایا کہ انسان نو اسی خوبصورت شکل عطا فرمائی اعلیٰ شکل عطا فرمائی احسن شکل عطا فرمائی جی انسان نو انسان دا مقام اللہ نے اعلیٰ بنایا اللہ نے فرمایا عزت عطا فرمائی سونی شکل عطا فرمائی جی ہر حوالے دے نال مالک نے اعلیٰ بنایا تو حضور سرور کائنات صلی اللہ علیہ وسلم لجپال نبی نے بھی بارہا مقام تے انسان دی قدر و قیمت نو بیان کیتا اے میں گلاں اج تاں عرض کر رہا کہ ساڈے معاشرے دے اندر سگے رشتہ داریاں برادریاں ہیں جی جڑے قریبی لوگ ہوندے نے او تے کجا انہاں نال وی کچھ نہیں رہا انسان نو انسان سمجھے نہیں جا رہا انسان دی قدر و قیمت اور وہ محبت پیار جو حقیقت ہے سی وہ ختم ہو گیا ہے جی انہاں قریبیاں نال محبت انہاں نال پیار انہاں دا تے مقام ہی وکھرا ہے نا جی انسان دا اللہ نے اتنا مقام بیان فرمایا ہے اگر انسان دا اتنا مقام ہے عام انسان دا تے پھر مسلمان مومن مسلمان دا کی مقام ہوئے گا ہے جی مومن مسلمان دا کی مقام پھر سرکار دے غلام دا کی مقام ہے جی تو پھر نیک بندے دا کی مقام اللہ دے ولی دا کی مقام تو اس طرح اس واسطے
بہرحال میں اس واسطے عرض کرنے کی کوشش کر رہا کہ اللہ کرے ساڑھے دل دے اندر صرف انسان دی قدر و قیمت پیدا ہو جائے. بلا وجہ رشتے توڑنا، بلا وجہ دوریاں، بلا وجہ دل آزاریاں، جی بلا وجہ ایک دوسرے نے تکلیفاں دینا ساڑھے اس معاشرے دے اندر ایک کام بن چکے ہے، وتیرہ بن چکے ہے. اور اس ایک کرن لگے ہاں اسی کوئی جھجک محسوس نہیں کر دے، جی کوئی آر محسوس نہیں کر دے، اس نو کوئی غلط گل محسوس نہیں کر دے. آؤ سنو حضور سرور کائنات صلی اللہ علیہ وسلم آپ نے انسان دی قدر و قیمت اور عزت نو بیان فرمایا. آمینہ دلال حضور سرور کائنات صلی اللہ علیہ وسلم آپ نے ایک مرتبہ خانہ کعبہ والے اشارہ فرمایا ہے. لجپال نبی نے اللہ دے گھر کعبۃ اللہ والے اشارہ فرمایا، کعبے نو مخاطب فرمایا. لجپال نبی نے فرمایا اے کعبہ تم اللہ دا گھر ہے، تیرا بڑا مقام ہے، تیریاں بڑیاں شانہ نے، میں مننا وا. ہر کوئی تیرے پاسے کر کے تیرے پاسے منہ کر کے نمازاں پڑھ دائے، سجدے کر دائے. جیڑا تیرے والوں منہ پھیر لوے گا چوکھیاں میں عبادتاں کرے مالک قبول نہیں کرے گا. اتنا تیرا مقام ہے. جیڑا تینوں ویندا ہے تم ہی پاک ہے، جیڑا تینوں ویندا ہے وہ بھی گناہاں تو پاک ہو جاندا ہے، وہ بھی گناہاں تو پاک ہے. تو عزت والی جگہیں، مقام والی جگہیں تیرے اندر جڑا آ جاندا ہے، تیرا جڑا طواف کر لیندا ہے، مناسک حج ادا کر لیندا ہے، اللہ انہوں حاجی بنا دیندا ہے، حج دا ثواب عطا فرما دیندا ہے. تو بڑیاں شانہ والا ہے، تو بڑے مقام والا ہے. لیکن زہرہ دے بابا جان نے انسان دی قدر و قیمت نو واضح فرمایا ہے. اللہ کرے ساڑھے دل دے اندر ایک اللہ آ جاون. لجپال نبی نے فرمایا اے کعبہ تیرا مقام تے میں منداواں، لیکن سن لے تیرے نالوں بھی چوکھی عزت اللہ نے انسان نو عطا فرمائی ہے. تیریاں عزتاں بڑیاں نے، بڑیاں شانہ والا ہے تو، لیکن تیرے نالوں چوکھی عزت مالک نے انسان نو مومن نو عطا فرمائی ہے. اے میرے بھائی ان ذرا سوچتے سینا، آج اگر جناب والا کوئی بندہ کعبے دے اندر جا کے بے ادبی کر لوے، تو تے میں میاں کھانگے نے بیڑا کیتا ہے. استغفر اللہ میں جناب والا سمجھان واسطے صرف عرض بیاں کرنا وا، نقلیں کفر نہ باشد. جا کے جناب والا کعبۃ اللہ اللہ دے گھر نو کوئی جا کے روڑا مار دے وے، وٹا مار دے وے، اسی آکھاں گے کافر ہو گیا ہے، اے جناب والا بے ایمان ہو گیا ہے. ان دے تے طرح طرح دے فتوے ہر کوئی لائے گا. او میرے بیلی تیری غیرت اٹھے کتھے گم ہو جاندی ہے. جنوں مصطفیٰ نے کعبے نالوں بھی اللہ فرمایا ہے انہوں تکلیفاں پہ دینا ہے، ان دیاں دل آزاریاں پہ کرنا ہے، مومن دیاں دل آزاریاں پہ کرنا ہے، تے مومن دے نال ویر پہ لانا ہے، انہوں تکلیفاں پہ دینا ہے. ادھروں آنا ہے میں کعبے نال محبت کرنا لاواں، میں اللہ اللہ تے اللہ دے رسول دیاں مننا لاواں. ذرا سوچتے سینہ میرے بیلیا، اس مصطفیٰ نے کعبے نو فرمایا سی تیرے نالوں انسان دا مقام آلہ ہے. اگر کوئی کعبے دی بھی حرمتی کرے، کعبے دی بھی ادبی کرے، تو تے میں فتوے لانے پھر سوچنا جدہ شان کعبے نالوں بھی اللہ ہے اوندہ کتنا ادب ضروری ہے. انسان دا ادب کتنا کو ضروری ہے، کتنا انسان دا ادب ہے. لیکن اسی اس چیز تو غافل ہو گئے، اسی انسان دی قدر و قیمت نو بالکل بھول گئے. ساڑھے ذہن دے اندر انسان دی قدر ہے، لیکن اس انسان دی جڑا انسان طاقتور ہے، جڑا انسان صاحب حیثیت ہے، جڑا ساڑھے تو تکڑا ہے، ڈڈ ہے، کسی حوالے دے نال بھی او دی قدر کرنی ہے. جڑا ذرا جہا ماڑا ہے انہوں تے اسی انسان سمجھ دی نہیں. آخر کیوں؟ لجپال نبی نے اس ونڈ نو مکایا ہے. کریم نبی نے فرمایا کہ کسے کالے نو گورے تے اور کسے گورے نو کالے تے کوئی فوقیت حاصل نہیں. کسے عربی نو عجمی تے، کسی عجمی نو عربی تے، کریم نبی نے فرمایا کوئی فوقیت حاصل نہیں. لیکن استغفر اللہ تو تے میں آج کیڑے منے لگ گئے، تیرا میرا ذہن کی بن گیا ہے.
اپنے آپ نو عاشق رسول بھی کہنے سرکار دا غلام بھی کہنے تے سرکار دیاں غلاماں تے ظلم کردے بھی نظر آنے غیبتاں کردے نظر آنے حسد تے تکبر تے وعدہ خلافیاں کردے مسلمانہ دیاں دل لازاریاں کردے نظر آنے اساں کدے سوچیا تے نہیں مصطفیٰ نے ایدہ جناب والا ایسے واسطے سانو فرمایا ہے اپنے آپ نو اللہ سمجھنا لے ہو تسی آندے ہو میں بڑی شانہ والا وا میں بڑے مقام والا وجہ کیے اللہ نے تینوں مال عطا فرمایا رب نے تینوں پیسہ عطا فرمایا مالک نے تینوں جائیداد عطا فرمایا اللہ نے تینوں ملکیت عطا فرمائی کوٹھیاں تے کاراں دا مالک بنایا ایکی نو رب نے ماڑا بنایا غریب بنایا مسکین بنایا او بھلیا اے تے ونڈ مالک دیئے اے تے ونڈ اللہ دیئے تو کون ہونا ہے کسی نو ماڑا سمجھنا لا کسی نو ادنا سمجھنا لا اللہ اکبر کبیرہ سب تو پہلے دل دے وچوں انسان دی قدر ختم ہوئی ہے انسان دی قیمت ختم ہوئی ہے اس تو بعد جناب والا دشمنیاں لگ گئیاں نے ویر لگ گئے نے گلاں قتل و غارت تک پہنچائیاں نے آج جناب والا مسلمان نو قتل کر دیاں کدی سوچدا ہی نہیں کہ میں کی کر رہے ہاں آج سن اللہ دے نبی دا فرمان آمینہ دے لال نے فرمایا کریم نبی نے فرمایا اے میرے غلاموں سن لو اگر کسی بندے نے ایک مسلمان نو قتل کیتا ہے ایک انسان نو قتل کیتا بلکہ اس تو پہلا میں کافر دی گل دستا جاواں مصطفیٰ کریم نے فرمایا اگر کسی بندے نے کسی کافر نو قتل کیتا بغیر وجہ تو بغیر کسی وجہ تو شرعی وجہ تو کسی بندے نے غیر مسلم نو جڑا اللہ تے اللہ دے رسول نو منن والا کوئی نہیں انہوں کسی بندے نے قتل کر دیتا ہے مسلمان نے قتل کر دیتا ہے زہرا دے بابا نے فرمایا کل قیامت نو اللہ پاک جنت دے اندر جانا تے دور دی گلے اللہ انہوں جنت دی خوشبو بھی نہیں سونگن دے گا جس بندے نے ایک کافر نو قتل کیتا غیر مسلم کافر جڑا رب نو نہیں مندا رب دے رسول نو نہیں مندا انہوں جن نے قتل کیتا انہوں اللہ پاک کل قیامت جنت دی خوشبو بھی نہیں سونگن دے گا اللہ اکبر کبیرہ تو تے میں اپنے آپ نو جنتی سمجھنا لیا میں بھی کہنا میں جنت جانا ہے ہر کوئی کہندہ جنت دے اندر جاواں گا لیکن سننا مصطفیٰ کریم دا فرمان زہرا دے بابا جان نے فرمایا ہے آپ نے فرمایا ہن مسلمان دی گل کیتی کملی والے نے اللہ دے نبی نے فرمایا اگر کسی نے بغیر کسی وجہ تو اپنے مسلمان بھائی نو قتل کیتا ہے کسی نے اگر ایک نو قتل کیتا آمینہ دے لال نے فرمایا انہیں ایک نو قتل نہیں کیتا انہیں ساری دنیا نو قتل کیتا ہے جنہیں ایک قتل کیتا انہیں ساری دنیا دا قتل کیتا یعنی مثلا انہوں گناہ اتنا ملنا ہے کہ ایک بندہ اگر ساری دنیا نو ختم کر دے جتنا انہوں گناہ ہوئے گا اتنا ہی انہوں گناہ ہے جنہیں ایک ہی بندے نو قتل کیتا ہے جنہیں ایک نو قتل کیتا ہے لیکن ساڑھے ذہن دے اندر تے خیال ہی ختم ہو گیا اسی آپس دے اندر ایک دوسرے نو جو ہے نا جس طرح میں پہلے عرض کیتا کہ کعبہ شریف نو اگر کوئی وٹا مارے کوئی بھیڑی اکھ نال ویکھے تے اسی انہوں اسلام تو خارج کرن نو تل جانے ہاں فتوے لان لگ پہنے ہاں تو یار سرکار نے اس انسان دی قدر کعبے تو بھی زیادہ دسیے انہوں تھپڑ مارنا ایدیاں دل ازاریاں کرنا انہوں جو مرضی کرو جو مرضی کرو یار کیا آخر اس دا قدر ساڑھے ذہن دے اندر نہیں آئے گی تے کدو آئے گی کدو سوچاں گے یاد رکھنا صاحب اے دنیا آن جان دا معاملہ ہے اور آن جان والی کھیڑ ہے کتنے آئے چلے گئے تے کتنے ہیں جنا چلیا جانا ہے تے کتنے آنے جنا ٹر جانا ہے اے طاقتاں اے مان اے غرور اے تکبر اے مک جانے انہاں ختم ہونے انہاں نو چھڈنا پینا ہے اللہ کرے سانو گل سمجھ دے اندر آ جائے اسی اس گل نو سمجھ جائیے کہ انسان نو اللہ نے کتنا مقام عطا فرمایا